پوری دنیا تے انٹرنیشنل لیول تے مدرز ڈے منایا جا رہیا اے۔ ہر بندہ جیہڑا اے اپنے اپنے انداز نال مدر ڈے منا رہیا اے۔ اسی اپنے انداز نال تہاڈے اگے پیش کرن لگے آں۔ ماں ورگا غمخوار نہیں کوئی، او جانے کون حقیقت ماں دی۔ کسے ولایتوں، کسے بازاروں، او نہیں لبھدی شفقت ماں دی۔ سبحان اللہ۔ تے جس دے پلے عمل نہیں کوئی، او نت ویکھے صورت ماں دی۔ اعظم لکھاں اجاں توں افضل، اک وار زیارت ماں دی۔ سبحان اللہ۔ عارف کھڑی، رومیِ کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ لکھدے نیں، تے اچیاں لمیاں ٹاہنیاں اتے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر چیز بازاروں لبھدی، پر نہیں جے لبھدیاں ماواں۔ سبحان اللہ۔ تے مر جاندیاں جنہاں دیاں ماواں، تے او کندھیں لگ لگ روندے، او وچ وچھوڑے او روندے رہندے، تے راتیں مول نہیں سوندے۔ تے مر جاندیاں نیں جنہاں دیاں ماواں، تے چین نہ اوہناں نوں آوے، او جد وی کوئی او ٹھوکر لگدی، تے ماں دی یاد ستاوے۔ تے پاک محمد نے فرمایا، او کر لو خدمت ماں دی، او جس نے جنت جانا ہووے، او کر لے خدمت ماں دی۔ واہ، سبحان اللہ۔